السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک او سب خیریت اے؟ اج ہے بارش ہو رہی لاہور بڑی زبردست تے موسم بڑا اچھا اے۔ افطاری دے ٹائم وی اج بنا رہے آں، ایہہ دیکھو چکن تکہ۔ مصالحہ لا دتا ایہنوں، نمبو تے پا دتے نیں، اس طرح کر کے اج تیار کردے آں۔ سارا ولاگ دیکھنا، بڑا مزہ آن والا اے۔ تے جڑ کے رہنا میرے نال چاچو اقبال پنجابی ولاگ دے نال۔ شیئر کرنا، لائک کرنا، سبسکرائب کرنا۔ Happy to you. اگے آؤ جی، تکہ ہن جیہڑا نا تیار مصالحہ لا کے رکھ دتا سی، ایہنوں رکھیا سی فریج دے وچ۔ 15 توں 20 منٹ فریج چ پیا رہیا، ہو گیا بہترین۔ ہن دیکھو، ہاں جی، ایہہ دیکھو ہن پا رہے آں، تلنی شروع کیتی اے۔ تے ایہہ لو، ایہہ لو۔ افطاری the time تھوڑا ای رہ گیا، باقی اجے دہی بھلے بناؤنے آ، سامان آ دیکھو، پکوڑیاں بھنگ رکھیاں نیں، سارا کجھ تیار کرنا۔ مہمان آ گیا شام نوں، بارش ہوئی اے، بڑا موسم زوردار سی۔ ذرا دکھا کیمرہ مین، سلائیڈ جی دکھا۔ چلو۔ لو جی، ایہہ دیکھو، ٹکے بننے شروع ہو گئے۔ ایہہ وچ پا تے کڑاہی دے۔ نال دہی بھلے تیار ہو رہا اے، تاکہ ٹائم تھوڑا جلدی جلدی ٹائم نالوں نال کم ہوندا جاوے۔ کھجوراں میں دھو کے رکھ دتیاں، ایہہ رائتہ بنایا دیکھو نا۔ تے ایدھروں بندہ جھا کر رہیا، کدھر اے؟ ایدھر دکھا۔ جھا، جھا۔ ایہہ جی ابراہیم آیا ہویا بھائی، تے ابراہیم جیہڑا نا وچوں دی کھڑکی دے جھا کر رہیا۔ تے اس طرح گزرو۔ اج یاسر وی آیا تے اویس وی آیا۔ اویس دے وی ذرا بڑے دناں بعد اویس the time لگا اج۔ ہاں جی، اوہنے کہیا مل ای آواں ایہناں نوں میں۔ لو جی، ایتھوں پہنچ گیا۔ کیسا بن رہیا ذرا دسو۔ صحیح اے نا؟ ایہہ بن نا۔ بس ٹائم رہ گیا جی 8 منٹ صرف افطاری دے۔ تے ہجے جیہڑا نا ایہہ مصالحہ پیا اے، ٹھیک اے، مصالحہ جیہڑا کر کے تے فیر تہانوں دسدے آں۔ سارا ہیپی ٹو you کرنا اے تے انشاءاللہ ٹائم بڑا گھٹ آ تے چلدے دسترخوان تے، تہانوں اوتھے دکھانے آں کیہڑیاں کیہڑیاں چیزاں اے۔ تے جڑ کے رہنا، ایہہ تہانوں میں دس دواں۔ 3، 2، 1۔ چلو بھئی، آہ دیکھو جی، ٹائم ہو گیا بالکل، رہ گئے نیں 2-3 منٹ۔ ایہہ دیکھو، چاٹ بنائی اے، کھجوراں، تکہ بوٹی، دہی بھلے۔ عبیداللہ، ایان، اویس پچھے بیٹھا کیمرے دے، کہندا میں نئیں ویڈیو بناؤنی۔ تے یاسر جیہڑا وا، اوہ گیا وا وضو کرن۔ آمنہ بیٹھی آ۔ آمنہ دے دو دند ٹٹ گئے اگلے، اوہ پتا نئیں کھجور کھادی تے اوہ چڑھ گئی۔ ہاں جی، اج دا جیہڑا ولاگ اے نا، بارش وی ہوئی اے بڑی زبردست، تے اس واسطے جیہڑا سارا یاسر صاحب نوں دکھا یار، یاسر وی آیا گیا۔ ایدھر یاسر دکھا، کھڑا ویکھ یاسر نوں۔ اگے کر، چیزاں ساریاں دے اُتے مار دیں جداں۔ کیمرہ پائی فوکس کرو۔